مدینے دے تاجدار دے نال پیار کرن والے اے میری سرکار دے غلاموں کی گل کراں حضرت سیدنا شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ اے کوئی عام ہستی کوئی نہیں جنہ 12 سال اے مسجد نبوی شریف دے سین دے وچوں داڑھی شریف دے نال جھاڑو دتے داڑھی شریف دے نال جھاڑو دتے آ فرماندے نے جھاڑو دیندیاں ایک دن میرے دل دے وچ خیال آ گیا عبدالحق دے گناہگار ہو گئے سبحان اللہ تجھے کہنا عبدالحق دے گناہگار ہو گئے 12 سال گزر گئے حالی تک امام الانبیاء اے مدینے دے تاجدار نے آ کے زیارت کوئی نہیں کروائی آپ فرماندے نے ان کر کے ایتھا جو ان کر کے میں نگاہاں گنبد خضرا تے لا لیاں طریقہ کار میرے والے گاواں لائیاں نا گنبد خضرا تے اپنے سامنے وچ پانی آ شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ اکھے جو پانی آ گیا نا دل دے وچ خیال کردے تے مدینے دے تاجدار اے بددعا دے مکھڑے والے 12 سال گزر گئے نے تیری چوکھٹ تو داڑھی شریف دے نال جھاڑو دیندے سونے نا ابھی تک کرم نوازی نہیں فرمائے زیارت کروا دے سبحان اللہ اے بددعا مکھڑا واللیل زلفاں ہائے امان یہ بھی تاج دے زیارت کرم مدینے دے تاجدار حالی تک کوئی نہیں آیا آپ فرمانے آئی عزیزان گرامی میں کی گل کراں حضرت سیدنا شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ آپ فرمانے نے ہمیں کر کے میں نگاہاں گنبد خضرا تے لا لیاں گنبد خضرا تے لا لیاں تو کی آندے نے کدی آواں غریباں دے رسول اللہ کدی آو کدی آو غریباں دے مغلے یا رسول اللہ سونیا صبح دا ویلا گھر دے وچوں باہر آنا سونیا بازار دے وچ نکل کے مدینے ول منہ کر لینا سبحان اللہ اوے عاشقو تواڈے میں دل تے سٹ مار اے مدینے دیا تاجدارا صبح سویرے دا ویلا ہوندے سونیا میں بازار دے وچ آ جانا سونیا انج کر کے گنبد خضرا تے نگاہاں لا لینا تے گنبد خضرا تے نگاہاں لا کے سونیا میں عرض کرنا مدینے دیا تاجدارا سونیا کدی آواں رسول اللہ جتھے ہوندے غریباں دا گزارا یا میں کی دساں اے یار توجہ میں آخری تو میں عرض کر کے نا استاد دے حوالے میں آپ فرماتے نے کی دساں جدوں میں نگاہاں لائیاں نا تے میں دس بستا یاد کی مدینے دے تاجدار کدی تے آ جا سبحان اللہ آپ فرماتے نے نگاہاں لاندیاں نا گائی سبحان اللہ اے لو جو آنکھ بند ہوئی نا دل والی آنکھ کھل گئی سبحان اللہ دل والی آنکھ کھلی نا آپ فرماتے
فرماندے نے نصیباں دا ستارہ چمکیا نصیباں دا ستارہ چمکیا نا فرماندے نے میں کی دساں خواب دے وچ مدینے دا تاجدار رب دا حبیب تے جگ دا طبیب خواب دے وچ امام الانبیاء تاجدار کائنات آ گئے آپ فرماندے نے کہ میں سیدیاں اکھاں دے نال بددعا چہرہ ویکھیا نا آئے اور نہیں میں گل کر ہی نہیں سکیا کہ میں گل کرنی ہے سبحان اللہ چاہیے سبحان اللہ آپ فرماندے نے میں انہاں گناہگار اکھاں دے نال جدوں چہرہ بددعا نوں ویکھیا نا اینی کر کے میں اکھاں ملیاں پھر میں ویکھیا مدینے دے تاجدار سونے غریباں دی سبحان اللہ آئی عزیزان گرامی میں کی گل کراں سیدنا شیخ عبدالحق مقدس دلوی رحمت اللہ علیہ آپ فرماندے نے اینی کر کے میں جدوں سر دیا اکھاں دے نال بددعا چہرہ ویکھیا اے ماں دال نانا ویکھیا اے یوگا دل لبانا ویکھیا آپ فرماندے نے میں دست بستہ عرض کیتی اے مدینے دے تاجدارا سونیا غریباں دے ویڑے آ گئے عبدالحق پریشان ہونے پہ عرض کی مدینے دے تاجدارا کیویں نہ ہوا 12 سال گزر گئے کوئی 1 سال 2 3 4 8 10 نہیں 12 سال سونے گزر گئے نے کی دساں بددعا چہرہ نظر ہی کوئی نہیں آیا سبحان اللہ کیویں نہ پریشان ہوندا سرکار فرماندے نے پریشان ہون دی لوڑ نہیں ہمت آ گئی سبحان اللہ پریشانی کا دی جدوں سرکار آ جائے ایمانداری دے نال دسو بندہ سو جائے نا تے او ستیاں او دی خواب دے وچ او دا پیر آ جائے وہ سویرے او دا لو نہیں جلیندا ہوندا او لوگو سنو میرا سانی ہوئے گا کوئی میری خواب دے وچ کوئی دنیا دار نہیں جی آیا میری خواب دے وچ پیر آندا پیر آیا سبحان اللہ اچھا ایک دوسرا بندہ سمے ستیاں خواب دے وچ 11ویں والا پیر آ جائے سبحان اللہ او دا سانی کوئی نہیں پھر تیجا بندہ سو جائے سنیا او دی خواب وچ مولا علی آ جائے سبحان اللہ یارو بازار دے وچ کھڑے ہو کے نعرے بلند کرے گا لوگو میرا سانی لبدے ہو پے میری خواب دے وچ کوئی عام بندہ نہیں مولا علی آیا سبحان اللہ چوتھا بندہ سو جائے ستیاں او دی خواب دے وچ کوئی عام نہیں جے درد تو پیراں پیری ملی سبحان اللہ وہ آپ آ جا سبحان اللہ شیخ عبدالحق مقدس دلوی رحمت اللہ علیہ سرکار فرماندے نے عبدالحق پریشان ہونے پیا عرض کی مدینے دے تاجدار کیویں نہ پریشان ہو 12 سال گزر گئے نے حالی تک تاجداری کر تسی بددعا چہرہ جو نہیں وکھایا ویکھایا سرکار فرماندے نے عبدالحق پریشان ہون دی لوڑ کوئی نہیں ذرا قریب آ جا سبحان اللہ آئی عزیزان گرامی میں کی گل کراں سیدنا شیخ عبدالحق مقدس دلوی رحمت اللہ علیہ آپ قریب آ سرکار فرماندے نے عبدالحق پھر ذرا قریب آ جاؤ قریب لا کے سرکار نے علم نشرا سینے دے نال لا لیا عبدالحق سن تیری ڈیوٹی مدینے شہر کے وچوں ختم ہو گئی جا ہندوستان جا کے نہ میرے دین دا کام سبحان اللہ آئی عزیزان گرامی میں بات عرض کرنے لگا حضرت سیدنا شیخ عبدالحق مقدس دلوی رحمت اللہ علیہ آپ فرماندے نے جدوں مدینے دے تاجدار نے مینوں حکم فرمایا تے میری چیخاں نکل گئیاں رو کی عرض کیتی اے مدینے دے تاجدارا سونیا مدینہ چھڈ کے
سونیا مدینہ چھڑ کے ہندوستان جا کے اے تیرے دین دا کم کراں پر اس بے قرار دل نو قرار کنج ملے گا اس بے چین دل نو چین کن جائے گا سرکار فرماندے نے عبداللہ کو پریشان ہون دی لوڑ کوئی نہیں آئی عزیزان گرامی سرکار فرماندے نے عبدالحق پریشان ہون دی لوڑ کوئی نہیں جا ہندوستان جا کے اے میرے دین دا کم کرنا تیرا کم ہے ہر روز بلانا گایا کے زیارت کروا جانا میں محمد یہ شان گئے خدمت گاروں کی خود سرکار کا عالم کیا دعا گو کہ خلا کے کائنات جو چند کلمات میں جناب دی بارگاہ دے اندر گوش گزار کی تھی نہ چند گلاں تے مینوں تانوں سارے نو عمل پیرا دی توفیق عطا فرمائے